رب العالمين وعلى آلك وصحابك يا خاتم النبيين بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد کر بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد کر بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد کر نال جو ماہی دے گزریا وہ زمانہ یاد کر بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد کر بھول گئے اساں کر کے وعدہ نال اپنے محبوب دے بھول گئے اساں کر کے وعدہ نال اپنے محبوب دے عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر عالم لاہوت دا وعدہ پرانا یاد کر خالی پنجرہ رہ جاسی پنچھی تیرا اڑ جاسی خالی پنجرہ رہ جاسی پنچھی تیرا اڑ جاسی عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر عارضی گھر چھوڑ دے اصلی گھرانہ یاد کر بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد کر بے خبر وافلبن اپنا ٹھکانہ یاد
بعدك اللہ رب اگر اخائیے تو بابل تھوڑا ادھر نو کر لو بابا جی تھوڑا ادھر نو ہو جائے عزیزان محترم اللہ رب العزت دا کرم اور احسان ہے جس مالک نے ایک دفعہ زندگی دی اندر ماہ شعبان المعظم دا اے بابرکت مہینہ اندی رحمتہ برکتہ لٹھن دی اللہ نے توفیق بخشی عزیزان محترم اللہ رب العالمین دا پیارے محبوب علیہ السلام دا سینہ مبارکہ دوتے نازل ہونے والی پیاری کتاب قرآن مجید فرقان حمید اس دے اندر خالق کائنات رب العالمین فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے لوگو اے ایمان والو اللہ رب العزت نے اس جگہ دے ایمان والیاں نو حکم عطا فرمایا اے ایمان والو توبو الاللہ توبۃ نصوحا اللہ کولو اپنے گناہ میں توبہ کر لو ایسی توبہ کرو کہ دوبارہ گناہ دا تصور بھی نہ ہوئے دوبارہ گناہ دی ایش بھی نہ ہوئے انسان گناہ وال جابے بھی نہ ایسی رب کولو پکی اور سچی توبہ آج ساڑھے ہاں ہوندہ ہے کہ اسی توبہ کر لیے صبح توبہ کی دی شام گناہ کی توبہ کی دی صبح پھر گناہ اس واسطے فرمایا توبو الاللہ توبۃ نصوحا اللہ دے ہاں ایسی توبہ کرو دوبارہ گناہ دا تصور بھی نہ ہوئے دوبارہ گناہ نہ ہوئے انسان کو اس واسطے انسانو ہر وقت لمحہ بلمحہ اللہ کو لو اپنے گناہ میں دے توبہ تیب رہنا چاہیے اس دی وجہ کیونکہ انسان دا کوئی پتہ نہیں کس وقت مالک دی طرف حکم آ جائے اللہ دی طرف پیغام آ جائے آجا بندیا تیرا وقت آ گیا آج سانو مانے کہ میں کوئی 50 سال جیواں گا کسی نو مانے کہ میں اپنے دوترے پوترے ویک کے مران گا نہ بیلیا یہ مان دلو کٹ دے کوئی پتہ نہیں کس ویلے سائیاں دی طرف حکم آ جائے اللہ دی طرف حکم آ جائے پیغام آ جائے تو بیلیا تیاری کر لا تیرا وقت آ گیا اللہ دے نبی جناب حضرت یعقوب علیہ السلام وہ اللہ دے پیغمبر جلیل القدر پیغمبرہ وچو آپ دا شمار ہے اللہ دے پیارے محبوب نبیہ وچو اللہ دے اس پیارے محبوب پیغمبر دا شمار ہے اے اللہ دے سارے نبی عظمتہ والے شان والے اور اللہ فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد میں فضیلتہ بخشیاں اللہ تبارک و تعالیٰ دے فضیلتہ والے پیغمبر نے حضرت یعقوب علیہ السلام جنہ دی جد وچ بھی نبی آئے جنہ دی نسل در نسل نبی پیدا ہو آپ دا بابا بھی نبی آپ خود بھی نبی اور آپ دی اولاد بھی نبی پیدا ہو اللہ اکبر کبیرہ آپ دی اولاد وچ بھی نبی نے آپ نے حضرت اسرائیل علیہ السلام نے ایک دن کیا کہ بیلیا جان تو میری قبض کرنی ایک نہ ایک دن وقت دے آئی جانا سارے ہیں پر پہلے ایک گالی یاد رکھی کوئی پیغام دے جائیں سنیا دے جائیں تاکہ میں اپنی تیاری کرنا یہ پیغام تیری ذمہ داری ہے پہلے پیغام پہنچائیں حضرت اسرائیل علیہ السلام عرض کی دی حضور جو تہاڈا حکم ہے اسی دا تہاڈے در تے نوکراں حضور جو تہاڈا حکم ہوئے گا پورا ہو جائے گا وقت گزریا جب گزردا گیا آخر کار ایک دن حضرت یعقوب علیہ السلام دے یوم وصال دا جب دن آیا نا وقت آیا آپ دا ٹائم آیا اسرائیل آیا کہ آن کے روح قبض کرن دی اجازت منگی حضور اجازت ہے فرمایا میں تو کیا سکھوں کہ پہلے سنیا بھیج دیں کچھ کوئی پتہ بھیج دیں میری روح قبض کرن تو پہلے تاکہ میں تیار ہو جاؤں تو بغیر تسوئی آگے ہیں اسرائیل نے عرض کی دی یا نبی اللہ ذرا یہ تو خیال کرو نا
کالیوں سفید ہو گئے نے میرا پیغام نہیں سی اور کی سی تواڈے سامنے ہزاراں جنازے اٹھتے گئے جواناں دے گئے بزرگاں دے گئے بچیاں دے جنازے اٹھے کیا اے موت دا پیغام نہیں تے اور کی سی حضور تواڈا لک جنت تانوں مان سی اپنے آپ تے جوانی دے مان سی اے جوانی تو بڑھاپا آیا اے میرا پیغام نہیں تے اور کی سی اے جڑا تواڈا لک سی تے جو کب نکلے آیا اے میرا پیغام نہیں تے اور کی سی یہ ہوئی تے میرا پیغام ہے اس واسطے ویلیا موت دا کوئی مان نہ کری کہ میں انہیں سال جیڑا ہے یہ کوئی پتہ نہیں کیڑے ویلے بھی آ جانی کس وقت آ جانی انہیں تے نبیوں نہیں دسیا تو میں کیڑے باغ نہیں بولی ہے اس واسطے اپنی ہر وقت انسان تیار رہنا چاہیے اما وقت کوئی پتہ نہیں کیڑے ویلے اللہ دا پیغام آ جائے اللہ دی طرف بلاوا آ جائے کہ آ جا بندے ہوں ذرا میرے نار جڑا تینوں مہلت دتی سی اوندا حساب دے آن کے میں پھر بندہ کی حساب دے گا اس واسطے بیلیا اپنی مرن تو پہلے تیاری کرنا ہے اس واسطے اللہ رب العالمین فرمانا یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبتا نصوحا اللہ رب العالمین فرمایا بندے توبہ کر لے ایمان والے توبہ کر ایسی توبہ کر لے دوبارہ گناہ نہ تصور بھی نہ ہوئے آنا ذرا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بار آئے حسنین کریمین دے نانا جان دی بار آئے لجپال شریف فرمانے صحابہ دوی جمع غفیر کریم نبی دی بار آئے صحابہ شریف فرمانے ایک بندہ کا ودنہ ہویا آیا آن کے عرض کردہ کملی والے میں بڑا بڑا گناہگارا ہوں بڑے گناہ کی دینے بدعمالا سیاہگارا ہوں گناہ دی دلدل وچ ڈبے ہویا ہوں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او بیلیا اید دسنا کنے کو گناہ کر بیٹھا ہے کتنے کو گناہ کر بیٹھا ہے کہ اللہ دی رحمت ناروں بھی زیادہ گناہ کی دینے کہنا نانا کملی والے گناہ دے میرے انہیں زیادہ نے ریت سریہ ناروں بھی زیادہ نے مٹی دی ذرات ناروں بھی زیادہ نے درختہ ناروں بھی زیادہ درختہ جوتے شاخہ ناروں بھی زیادہ کملی والے جے گناہ دا شمار کرا سونیا گناہ دا شمار نہیں ہو سکتا میرے اتنے گناہ نے پہاڑاں دیا چوٹیاں ناروں بھی زیادہ گناہ نے میرے نبی فرمایا اور کنے گناہ نے عرض کردہ کملی والے جے گناہ دی گل کرا دے انج لگ جائے جی میں زمین دو آسمان دا خلائے ان دے اندر ایک خلا تھوڑا گناہ زیادہ نے میرے کریم نبی دی بارگاہ دے اندر اے دستا جا رہے ہیں میرے نبی نے فرمایا کہ اللہ دی رحمت ناروں بھی زیادہ نے اے بندہ کہنا کملی والے جی اللہ دی رحمت دی گل کرا سونیا گناہ تھوڑے نے میرے اللہ دی رحمت زیادہ اللہ دی رحمت زیادہ ہے سونے میرے گناہ تھوڑے نے اس واسطے گناہ میرے تھوڑے میرے اللہ دی رحمت بڑی وڈی ہے آنا سونے میرے کریم نبی دی بارگاہ صحابہ دا جمع غفیر نبی دا دوسرا فرمان پڑھنا چلنا وا میرے نبی نے مثال دیتی اللہ نو راضی کرن دی اللہ دی بارگاہ دے اندر اللہ نو راضی کرن دا طریقہ میرے نبی نے بیان فرمایا
فرمایا میرے نبی فرمایا لوگو ایک ایسا ویلا آ جائے بندہ سفر کر رہا ہوئے سفر کردہ کردہ جنگل وچ چلا جائے جنگل بھی آبان دے اندر چلا جائے ان دے کون دی سواری بھی موجود ہے جنگل بھی آبان دے اندر چلا جائے اس جگہ دے جا کے بندے نو تھکن محسوس ہو جائے وہ بندہ کس طرح دے تھلے جا کے لیٹ جائے اپنی سواری دومی بند دوے جدوں چند لمحے لیٹن تو بعد جدوں اٹھے گا اٹھن تو بعد وہ دیکھے کہ میری سواری بھی موجود کوئی نہیں ان دے اتے کھانا بھی سی کھانا بھی موجود کوئی نہیں ان دے کل پانی بھی سی پانی بھی موجود کوئی نہیں دسو اس بندے دا کی حال ہوئے گا میرے نبی نے فرمایا نبی دی بارگاہ دی اندر صحابہ عرض کی تھی یا رسول اللہ اس بندے دا عالم ہوئے گا اس بندے دی طبیعت بندے جوندیا جوندیا مر جائے گا ایسی کیفیت بن جائے گی نہ اگے کوئی انہوں جنگ نہ دیہات کوئی نظر آئے نہ پیچھے دیہات نظر آئے نہ سجے نہ کھبے کوئی نظر نہ آئے پھر اس بندے دا مرنا دے ہو گیا اپنے آپ ہی میرے نبی فرمایا تھوڑی دیر بعد وہ بندہ پھر لیٹ جاندہ ہے پریشانی دے عالم دے اندر لیٹ جاندہ ہے تھوڑی دیر بعد انہوں بیدار ہوندہ ہے وہ بیدار ہوندہ بعد جدوں جاگ دائے سواری بھی موجود ہے پانی بھی موجود ہے کھانا واسے کھانا بھی اس بندے دے کول موجود ہے تسی اس بندے دا کیویں دی کیفیت ہوئے گی اس بندے دی خوشی دا عالم کی ہوئے گا اس بندے دی خوشی دا اظہار کیویں دا ہوئے گا صحابہ نے عرض کی تھی کملی والے اس بندے دی خوشی دا عالم ہوئے گا جویں کوئی بندہ دریا دی اندر جا رہا ہے کہ اس سہارا تنکھے دا بھی لبدا ہے انہوں سہارا مل جائے وہ بندہ خوش ہو جاندہ ہے موت مونچو بارے آ جاندہ ہے یا رسول اللہ بندہ موت مونچو واپس آیا اس بندے دی خوشی دا عالم دے بڑا ہوئے گا ان دے تو ود کے کسی نو خوشی نہیں ہوئے گی میرے نبی نے فرمایا جدوں کوئی گناہگار بندہ اپنے گناہاں تے شرمندہ ہو جائے اپنیاں کیتیاں تے بندہ ندام ہو جائے اپنیاں کیتیاں تے بندہ توبہ طیب ہو جائے جدوں بندہ اللہ دی بارگاہ دے اندر آن کے سر سجدے وچ رکھ کے اپنے گناہاں دی معافی منگدا ہے جویں اس بندے دی خوشی دا عالم کوئی نہیں اللہ اس تو بھی زیادہ اس بندے تے راضی ہو جاندا ہے اللہ اس تو بھی زیادہ اس بندے تے راضی ہوندا ہے کہ جڑا بندہ اپنے گناہاں دی معافی منگدا اللہ کو اپنے گناہاں دے توبہ طیب ہو جاندا اپنے کیتیاں دے توبہ طیب ہو جاندا ہے اس واسطے بیلیاں اپنی نمازاں روزیاں دے زکات دے حج دے مان نہیں فرمایا مان کرنا کہ اللہ دی رحمت کر اللہ دی رحمت انسان مان کرنا چاہیے اس واسطے بیلیاں اللہ کو ہر وقت انسان توبہ طیب رہنا چاہیے معافی منگے اس واسطے اللہ فرمایا توبہ نصوحا ایسی توبہ کر دوبارہ گناہ دا تصور بھی نہ ہوئے آنا میں جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے حدیث دے آپ فرما رہے ہیں لوگاں نو درس دے رہے ہیں درس دینے آیا آپ نے ایک دن درس دے رہے ہیں لوگاں دا جمع غفیر ہے حضرت ابو ہریرہ نے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام جنہ نے تو زیادہ تقریباً انہاں دے بارے اندر کہ سب تو زیادہ حدیثاں دے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک دن کی ہویا آپ کریمہ اکالی کی صلاۃ والسلام دے وقت تو بعد ایک دن قوم درس دے رہے ہیں اللہ اکبر کبیرہ زندہ با اللہ اکبر کبیر آپ قوم درس دے رہے ہیں پیغام سنا رہے ہیں اللہ دا انہاں بندیاں مجھے بندہ بولیا کہنے لگا حضور منو
اج کوئی اداں دی گل سناؤ جیڑی تواڈے درمیان تے رسول اللہ دے درمیان ہوئی ہوئے، تیسرا بندہ بھی جاہل نہ ہوئے یا کوئی سنن والا نہ ہوئے، تسی کلیاں بیٹھ کے رسول اللہ دا وہ پیغام سنیا ہو۔ آپ نے فرمایا جی ایک گل تے آپ آہیں نکل گیا، رو پہ جب روئے نا تے آپ نے پوچھا گیا حضور روندے کیوں؟ آپ نے فرمایا بیلیا سن پھر میں سنانا، جو پہلی دفعہ آ گیا نا کہ میں سنانا، جو سناؤں دا ارادہ کیتا تے پھر روتا ہے۔ اسی طرح آپ نے پھر دوسری دفعہ فرمایا میں سنانا وا، جدو سناؤں لگے پھر روتا ہے۔ تیسری دفعہ آپ نے فرمایا میں سنانا وا گل، اتنا دی گل سناواں گا جیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منو بیان کی تھی، کسی اور بندے دے اگے بیان نہیں کی تھی، پھر روتا ہے۔ وہ بندہ سنن والا بھی پریشان ہو گیا، اے مجمع بھی پریشان ہو گیا، خرے کیڑی گل جن دی وجہ دے نال جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ دی کفیت عالم میں بار بار روئی جا رہے ہیں، بار بار روئی جا رہے ہیں۔ آپ نے فرمایا بیلیا آنا میں تینو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا او فرمان سنانا جڑا فرمان نبی نے میرے نار شیر کیتا، میرے نبی دی بار غلام بولیا جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین بندیاں نو اللہ دے نبی نے بیان فرمایا جڑے جہنم دے اندر بڑھ لگے، جڑے جہنم دے اندر جان گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نو پوچھا گیا حضور کیڑے تین بندے نے؟ آنا آپ نے فرمایا پہلا قاری قرآن جڑا قرآن دا حافظ ہوئے گا، عالم ہوئے گا، فرمایا او بھی جہنم دا ایندھن بڑھے گا۔ دوسرا او بندہ ہے جڑا سخی سخاوت کرنے والا، سخی بندہ بھی جہنم دا ایندھن بڑھے گا۔ تیسرا بندہ ہے وہ جڑا شہید ہے، جڑا اپنے آپ نو شہید کہندا ہے، او بندہ بھی جہنم دا ایندھن بڑھے گا۔ جناب پوچھی گئی وجہ، پوچھی گئی حضور وجہ دے دسو نا۔ بندے تین عظمت والے نے، بندے تنیا دا مقام بڑا، قرآن دے کاری دا بھی مقام بڑا۔ قرآن دا کاری جڑا ہوندا ہے بڑا مقام ہے، اللہ نے بڑا رتبہ رکھیا وے۔ سخی دا بھی بڑا مقام ہے، اللہ دا بڑا، اللہ نے اس بندے دا بڑا مقام بیان کیتا جڑا اللہ دی راہ وچ سخاوت کرنے والا وے۔ فرمایا گیا جڑا بندہ شہید ہو جائے اللہ دی راہ وچ، اون دی روح قبض یعنی کہ خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے اللہ دا دیدار نصیب ہو جاندا ہے، وہ بندہ اتنی عظمت والا جہنم چ جائے گا۔ آپ نے فرمایا لوگو اس کی وجہ ہے قاری قرآن، وہ قاری قرآن جدو قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ چ جائے گا، اللہ فرمائے گا تینوں میں قرآن دی دولت نصیب کی تھی، قرآن دا نور نصیب کیتا، دس کی کیتا وے۔ وہ بندہ کہے گا یا اللہ میں رات بھی قرآن پڑھیا ہوں، میں دن بھی قرآن پڑھدا رہا ہوں، میں لوگاں نو قرآن سناندا رہا ہوں، لوگاں نو پیغام سناندا رہا ہوں۔ اللہ رب العالمین فرمائے گا فرشتیوں اس قاری قرآن نو جہنم دے وچ لے جاؤ۔ وہ بندہ عرض کرے گا مالکا کیڑا جدا گناہ ہو گیا، قرآن میں پڑھدا رہا ہوں، لوگاں نو قرآن سناندا رہا ہوں۔ اللہ فرمائے گا یا نا وجہ بھی دس دینا وا۔ اللہ فرمائے گا قرآن تو لوگاں نو دکھلاوے واسطے پڑھدا سے، قرآن لوگاں نو دکھلاوے واسطے سناندا سے۔ لوگ منو آکھن قاری قرآن ہے، لوگ منو آکھن علامہ فہامہ ہے، لوگ منو آکھن بڑا وڈا علامہ بن گیا وے۔ فرمایا اس وجہ دے نال تم مینوں راضی کرن دی خاطر نہیں بلکہ دنیا نو راضی کرن دی خاطر اے سارے عمل کردا رہیا وے۔ آلو فرشتوں لے جاؤ انو جہنم دا ایندھن بنا دیو۔ فرمایا حضور سخی دا انجام کیوں؟ اے تے بڑا وڈا ہے، اندا رتبہ مقام ہے۔ فرمایا قیامت دا دن جدوں ہوئے گا اللہ فرمائے گا سخیاں نو بھی لے آؤ، وہ سخی اللہ دی بارگاہ چ آ جان گے۔ اللہ فرمائے گا ہاں بھی
तुसी दसो या अल्लाह मैं तेरे भुखिया बंदियां नू खाना खिलाया, बंदा बोलेगा या अल्लाह प्यासे नू पानी पिलाया, जिंदे कोल लिबास नहीं उन्होंने लिबास लैके दिता, जिंदे कोल घर नहीं सी घर दिता। या अल्लाह मैं मस्जिदां बनाईयां, या अल्लाह मैं मदरसियां दे बड़ी सखावत की थी, लोगों दे विच मैं बड़ा पैसा तकसीम किया, अपनी जायदाद माल अल्लाह दी राह विच या अल्लाह तेरी राह विच कुर्बान करदा रहा वा। अल्लाह फरमाएगा इनू भी फड़े जहन्नम च लै जाओ। या अल्लाह मेरा की कसूर है, मैं ते अपनी दौलत माल जान सब कुछ तेरी राह विच कुर्बान किया है। अल्लाह फरमाएगा बंदिया तू जिहड़ी सखावत करता रहा है वो सिर्फ मकसद इको सी, दुनिया राजी हो जाए, लोग आखन बड़ा वड्डा सखी है, लोग आखन बड़ा वड्डा सखी है। ये अल्लाह दी राह विच बड़ी सखावत करता है, लोगों ने तेनू सखी आख दिता, लोगों ने तेनू बड़ा वड्डा गनी आख दिता। ना ना हुण मेरी बारगाह दे विच तेरे वास्ते कोई हिस्सा नहीं लै जो जहन्नम दे अंदर। शहीद भी आ जाएगा, शहीद आखेगा या अल्लाह मैं तो शहीद होया तेरी राह विच अपनी जान दी, अपने माँ बाप नू भी छड्ड दिता, अपने बच्चे ते बीवी नू भी छड्ड दिता। शहीद आखेगा मैं रिश्तेदार भी छड्ड दिते, भैन ते भरावां नू भी छड्ड दिता। या अल्लाह मैं तेरी राह विच जेड़ी इंसान सब तो ज्यादा पसंदीदा चीज इंसान दी वो ओंदी जान है। या अल्लाह मैं अपनी जान भी तेरी राह विच दे छड़ी है। अल्लाह फरमाएगा इनू भी जहन्नम च लै जाओ, ये भी कज़्ज़ाब है, ये भी झूठा है। अल्लाह वजह की है, खालिक कायनात रब्बुल आलमीन फरमाएगा तू अपनी जान दी, लोग तेनू शहीद आखन, लोग तेनू शहीद आज़म आखन, लोग तेनू आखन अल्लाह दी राह विच अपनी जान कुर्बान की, तू मेरी रज़ा दी खातर नहीं बल्कि लोगों नू राजी करन दी खातर। लोग राजी हो गए, लोग तेनू कारिए कुरान भी आख्या, लोगों ने तेनू सखिए आज़म भी आख्या, लोगों ने तेनू शहीद आज़म भी आख्या, पर लोगों की खातर करदा रहा वे। लोग मैनू आखण आउणा हुण मेरी बारगाह विच तुहाडे वास्ते कोई जगह कोई नहीं, लै जाओ इन्हां नू जहन्नम दा ईंधन बना दिओ, इन्हां नू जहन्नम विच लै जाओ। इस वास्ते बेलिया फिर असीं ते इदां कह लैंदे पंज वक्त दी नमाज पढ़े। अल्लाह अकबर कबीरा। कहते शायर ने इसे गल की तर्जमानी की है, मुहब्बत ना को सुभान अल्लाह। अल्लाह अकबर कबीरा कहता पंज वक्ती पढ़े नमाजा तेनू लोकी आखन नमाजी। जग जुत के वापस आवे ते तेनू लोकी आखण गाजी। चढ़ इंसाफ दी एक कुर्सी बैठो ते तेनू लोकी आखण काजी। ते बुल्ले शाह तू कुछ ना खटिया जे तू यार
یار نہ کیتا راضی فرمایا بلے شاہ تو کچھ نہیں ہو کھٹیا جی یار نہ کیتا راضی اللہ اکبر کبیرہ فرمایا تو قاری قرآن ہوئے تو بڑا سکی بھی ہو جائے اپنی جان نہیں رائے خدا بچ دے دے فرمایا اگر دکھلاوا آ گیا پھر اللہ دی بارگاہ جو قابل قبول بھی نہیں ہونا جی سمجھ آ رہے نماز روزے اج بندے نماز پڑھتے ہیں 5 وقت دی نماز بندے بڑی محبت نالے نماز پڑھتے ہیں نالے نماز تو بعد گلا بھی شکوا سارا کچھ ساڈیاں زباناں تے پر یاد رکھ لی تے یہ نمازاں قیامت والے دن ایسیاں منہ تے ماریاں جانیاں پھڑ اپنیاں نمازاں میں ایک دن ایک شرابی ایک بندہ سی ہے ساڈا عزیزم سی میں انہوں ایک دن نماز دا کیا یار نماز پڑھیا کر اللہ دی عزت دی قسمیں جڑی انہیں گل کی تھی وہ بڑے بڑے شیخ اور بڑے بڑے عالمہ کو نہ لبھی انہیں گل کی تھی انہیں کہا قاری صاحب میں تھوڑے نہ کئی درجے چنگا گناہگار ضرور ہاں بدعمال ضرور ہاں میں سیاہگار ضرور ہاں میں یہ نہیں کہندا پر یہ ہے تھوڑے نہ اسی چنگے ہیں میں کہ خیر گل ذرا سمجھا جے تو گل کیتی ہے تو پھر گل دی کوئی دلیل تے ہے نہ کوئی نہ جے تو چنگا ہے تو پھر گل تے سمجھا ساری عمر میں یہ تو ضرور سنیا کہ کہندے نے لوگ اسی یار گناہگار ہیں ساڈے نالوں سارے چنگے نے پر تو اج دعویٰ کیتا کہ میں چنگا ہاں آخر وجہ تے دس انہیں کہا قاری صاحب تساں نماز پڑھی ہے میں کہ پڑھی اے بندے اندر بیٹھے نے نماز پڑھ کے بیٹھے نے انہیں کہا کی کرتے پے میں کہ گلے ہی ہو رہا ہے انہیں کہا دس قاری صاحب میں انہاں نال چنگا یا برا ہوں اسی اپنے شرابی بھراواں دی اج بھی مدد کرنے ہیں ساڈے نال شراب پینے والے دا اسی کدی گلا نہیں کیتا ان کی مدد کرنے انہیں کو ان کا حق تلفی نہیں کی یہ نمازاں پڑھ کے بھی گلے پہ کرتے ہیں نماز پڑھی ہے تو گلا پہ کرتا ہے دس یہ نماز پڑھے دا کوئی فائدہ ہویا میں کہ کوئی نہیں انہیں کہا میں نہ پڑھن دا گناہگار تے ضرور ہاں پر وہ پڑھ کے بھی گناہوں یہ پڑھا لے کے جا رہے ہیں میں چنگا یا یہ چنگا ان نارو میں کئی درجے چنگا نہ ہویا اللہ دی عزت دی کسی اس بندے دی گل نے چپ کروا چڑیا کوئی جواب نہ دے سکیا کہ گن جواب کی دوا اے دی عالم ہے شرابی بندے نے گل سمجھا چھڑی کہ نماز پڑھنا جے کریں گلے نماز پڑھن تو بعد کرتے کر گلے ہی کرتا جائے تو دیکھیں نماز دا کی فائدہ ہے انہوں نے گھر میں اٹھا رہا ہو جنگا روزہ رکھ تے کریں گلے کریں ایک دوسری دی حقیقتاں کریں کسی دیا بدخوئیاں کانڈ پچھے شکوے گلہ باتہ کرتا پھر ادھر رہے انہاں روزیاں رکھیں دا تے نمازاں دا کی فائدہ دمیں سخاوتہ کریں تو بخامے لوگوں نے لوگ آکھن بڑا بڑا سخی ہے ماشاءاللہ بڑا اللہ دی راہ جو دیندہ یہ تیری سخاوت بھی قیامت اندر منہ تے ماری جائے اس واسطے ویلیا یہ کم نہ کر کم وہ کر کہ جنہوں نے اللہ راضی ہو جائے جنہوں نے اللہ دا رسول راضی ہو جائے انتے بھی ایک بلے شاہ گل کی دی رکھو نہ کر لئیے ذرا گج کے کو سبحان اللہ بلے شاہ گل کردہ گیا راتی جاگے تے شیخ صداوے تے رات نو جاگن کتے تے دی اتے ایک برکی دا ایک قدر پچھاننا تے پاویں مالک ہون ستے تے دی اتے در مالک دا مول نہ چھڑ دے پاویں مارن سو جتے تے دی اتے اٹھ بلیا چل یار منالا نیتا بازی لے گا کتے تے دی اتے بلیا چل یار منالا نیتا بازی لے گئی کتے اللہ اکبر کبیرہ آج کتے نہیں مثال ہی بیخ لی جے انہوں گرمی ہوئے سردی ہوئے کدی مالک دا در نہیں انہوں چھڑیا ایدہ ہے کہ سنگلی پاؤں نہ پاؤں پٹا پاؤں نہ پاؤں پنو نہ پنو جو مرضی ہو جائے ایک باری انہوں روٹی کھوا کے دیکھ اللہ دی عزت دی قسمیں کہ میں وفا کرے گا
اج انسان اشرف المخلوق حقیر دی ایک مخلوق خدا دیے بھی ساڑی نظر جو جی حقیر ہی نا گندی جی سب تو کٹیت چیز ہے کوئی قدر و قیمت نہیں پر وفا دی مثال کتے کو بھی سکھ لا وفا کتے کو سکھ کہ کتے دے اندر اے وفا کتنی ہے کہ جس مالک دے در تو ایک باری ٹکڑا کھا لا وہ بھکھا پیاسا بھی مالک دا در نہیں ہو چھڑتا جویں دا بھی ہوئے کدی انہیں شکوا نہیں کیتا کہ میں تیرے در دی کتنی رکھوالی کرنا تے تو میں نو کی دینا ہے کدی تیرا در چھڑ کے نہیں گیا اس واسطے آؤ اس کتے نے بندہ سکھ لے کہ کتا انسان نہ وفا کی نہیں کر رہا میں اشرف المخلوق کو آگے ہو گے میں انسان ساری مخلوقات تو اعلیٰ انسان ہو گے اللہ نے منو انسان بنایا منو کتا بنا دینا تو میں کی کر لینا کچھ کر لینا سی اسی اللہ یہ سانو مالک کتا بنا دینا کی کر لینا سی پر اس مالک دا شکر ادا کریے کہ انہیں انسان بنایا سانو ایسی انہیں شکر کنا کا ادا کرنے انہیں مالک دے قادی کتنی مالک نہ کتنی وفا کرنے آج نماز دا کہہ دیا تو بندے نے سیبو بھیڑ جاڑی ہوتی آؤ بہانے ہلے بہانے میرے کپڑے نہیں صحیح بس تھوڑے سے کم رہ گا پھر اس کے بعد نمازہ ہی نمازہ روزے آؤنا لے نمازہ ہی نمازہ اگے پچھے سال نو پورے 11 مہینے نمازہ معاف ہوں دیا وہ کیڑی دلیل ہے کچھ آنوں بھی دسو اسی بھی نہ رکھو پھر لیے جاتے اس واسطے سے ملیا مالک دے در پہ آ جا وقت دے ٹائم ہے پھر مولت کوئی نہیں جے ملنی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علماء امام قرطبی آپ نے اپنی کتاب کے اندر لکھا جناب حضرت شیخ عبداللہ آپ فرماندے نے میں مدینہ شریف گیا ہوا کہنا سبحان اللہ مدینہ دی گل ہے آپ فرماندے نے مدینہ المنورہ دی سرزمین دے گیا مدینہ گیا ہوا مدینہ اللہ سانو ہی لے جائے اللہ مدینہ لے جائے اے مدینہ دی عظمت شان بڑی ہے بڑا مقام ہے کیوں مقام مدینہ والا ہے اج سائی اس جگہ دے لیٹے آوے آپ فرماندے نے شیخ عبداللہ امام قرطبی فرماندے نے شیخ عبداللہ جیڑا وے اے مدینہ المنورہ دی سرزمین دے گیا وے کی ویندا وقت گزردا جا رہا ہے کہ ایک بندہ وے بندہ اوندا عمل ویکھیا اوندا عمل ویندا وے او کی ویکھدا وے نماز پڑھن تو بعد فارغ ہوندا ہے اپنی چادر دے نال مسجد دیاں دیواراں صاف کردا وے مسجد دیاں دیواراں نو صاف کردا وے لوگ ویندے نے انہوں ہر روز انہیں عملے میں دن سارا مسجد دیا دیواراں صاف کرن وچ گزر جاندا وے حضرت شیخ عبداللہ آپ فرماندے نے اللہ دا ولی ہے آپ فرماندے نے میں لوگاں نو پوچھنا وا او لوگوں اس بندے دے بارے کی خیال ہے اے بندہ کون ہے لگدا دی انج جویں ایتھوں دا رہائشی وے انج لگدا جویں کوئی خاندانی بندہ وے پر خیتے آوے کدی گھر جاندے آ میں ویکھیا کوئی نہیں لوگاں دسن والے دسیا حضور جڑا بندہ وے حضرت سیدنا عثمان غنی ذوالنورین دی نسل وچوں میں آپ دی نسل دا ایک شہزادہ وے اس بندے دا عالم وے انہوں گھر والے بھی لے جاندے نے واپس پھر مسجد دے اندر آ جاندا ہے مسجد دے اندر آن کے روندا ہی رہندا وے اے مسجد دیاں دیواراں صاف کردا رہندا وے حضرت شیخ عبداللہ کہندے نے میں مدینے دے اندر وقت گزار رہا ہوا میرے دل وچ خیال آیا اے بندہ تے بڑا اعلیٰ خاندان دا ہے بڑے اعلیٰ خاندان دا وے پر اس بندے دا عمل دا ویکھا رات نو کی کردا وے دن دے مسجد دیاں دیواراں صاف کر داوے پر جدوں صبح رات دا ویلا ہوندا وے اج رات ویکھنا کی عمل کردا ہے جڑا گھر والیاں تو دور رہندا وے گھر والیاں نو چھڈ کے آ جاندا وے آپ فرماندے نے رات میں جب عشاء دی نماز پڑھی نماز پڑھن تو بعد مسجد دے اندر لیٹیا وا جدوں لیٹ گیا وا اس تو بعد سارے بندے بھی لیٹ گئے جڑے جڑے مسافر آئے سی وہ بھی لیٹ گئے میں بھی مسجد دے اندر لیٹیا وا وقت گزردا گیا انج لیٹ گیا وا
اکھاں بند نے اس بندے نو یہ نہیں پتا ہے ستا یا جاگدا ہے انہیں کوئی محسوس کیتا جویں سارے ہی سو گئے نے آپ فرماندے نے میں ویکھ رہا وا او بندہ اٹھیا وے اٹھن تو بعد جنت البقیع دے اندر جاندا وے جنت البقیع دے اندر قبرستان دے اندر ایک قبر دے جا کے روئی جا رہا ہے نالے ایک کوئی پیغام کہندا بولی جا رہا ہے آپ فرماندے نے جناب شیخ عبداللہ آپ فرماندے نے میں بھی اوندا پیچھا کردا کردا بقیع دے اندر گیا وا جدو جنت البقیع دے اندر میں لک کے دیکھیا اس بندے نے کوئی الفاظ نے یا اللہ تیرا پیغام آ گیا وے اللہ تیرا پیغام میں سن لیا وے اللہ تیرا پیغام میں سن لیا وے اس طریقے دے نال بندہ بولی جا رہا وے بولی جا رہا وے اے جدو صبح دا ویلا ہوندا ہے ایک بکری آندی ہے اوندا دودھ چو لیندا ہے چون تو بعد پی کے مسجد دے اندر آ جاندا ہے آن کے مسجد دیاں دیواراں صاف کردا ہے نماز پڑھدا وے اللہ اکبر کبیرہ کئی دن دوئے میں سلسلہ ویکھ رہا وا حضرت شیخ عبداللہ فرماندے نے میرا واپس آن دا ویلا آ گیا مدینہ تو جدائی دا ویلا آ گیا مدینے نو چھڈن دا ویلا آیا جدوں مدینے نو چھڈن دا ویلا آیا آپ فرماندے نے ایک دیاڑے پہلے اس بندے نے میرے دل وچ خیال آیا اس بندے نال ذرا گل تے کراواں جڑا کہندا ہے اللہ تیرا پیغام آ گیا ہے اللہ تیرا پیغام میں سن لیا وے وہ کیڑی گل ہے ذرا اینو اجو پوچھاں دے صحیح اینو دیکھوئے کہ میرا راز فاش نہیں ہویا آپ فرماندے نے شیخ عبداللہ کہندے نے اس بندے دے کول گیا او بندہ کیڑا جڑا سیدنا عثمان غنی دی نسل وچ ہوے انہاں دی نسل دا ایک فرد ہے آپ فرماندے نے جدوں میں اس بندے دے کول گیا وا اونوں جا کے گیا بیلیا اے تے منوں دسنا اے جڑا کہنا ہے اللہ تیرا پیغام میں سن لیا وے اللہ تیرا پیغام میں سن لیا وے کیڑا پیغام ہے اس بندے نے جدوں یہ گل سنی حیران رہ گیا پریشان ہو گیا میں سمجھدا رہا وا اج تک مینوں کوئی جاندا نہیں میری پہچان نہیں ہوئی میرا راز فاش نہیں ہویا اے تے منوں کوئی جانن والا بھی ہے آپ کہندے نے حضرت شیخ عبداللہ نو کہندے نے اے حضرت جی پہلی گل ہے کہ میرا راز جوندیاں جوندیاں فاش نہیں کرنا جنی دیر میری آیاتی ایک گل کسے نوں دسنی اے میرے نال وعدہ کر لو تے میں اللہ دا پیغام تانوں سنا دینا اللہ دا پیغام تانوں سنانا انہیں کہا پیغام میں تانوں سنانا انہیں کہا جی ٹھیک ہے وعدہ میں کرنا تے حیاتی دے اندر میں نہیں دساں گا تواڈے مرن تو بعد دس دیں گا انہیں کہا اچھا چلو وعدہ ہے آپ نے فرمایا پھر دسو حضرت شیخ عبداللہ فرمانے نے کی ہویا لکھن والے امام قرطبی آپ نے فرمایا اس بندے نے دسیا کی ہویا دور ایک دن میں گھر گیا ہوا گھر جا کے میں غسل کی دا غسل کراؤں دا بعد تیل لگایا تیل لگاؤں دا بعد میں شیشے دے اگے سامنے آ گیا ہوا شیشے دے اگے آن کے کھڑا ہویا جدو میں اپنے داڑھی دی اندر کنگھی کی دیئے جدو کنگھی کردیاں وال ویکھے والاں دے وچ ایک سفید وال نظر آیا سفید وال نظر آیا امام قرطبی کہندے نے شیخ عبداللہ کہندے نے منوں دسیا آپ فرماندے نے شیخ عبداللہ کہندے نے پھر کی ہویا کہ لگا دور اے جڑا کالیوں سفید والے آ گیا ان دی وجہ ہے کہ اللہ دا پیغام
او بندیا توبہ کر لے توبہ کر لے میرا کسے ٹائم بھی سنیایا آ جائے گا اے تیرے پنجرے وچوں میں روح نو کڈ لواں گا اے جڑے جسم تے مان کرنا ہے اے مان نہ کریا کر اس واسطے ویلیا اج ساڈا مان دے اسی بڑا مان کرنے بڑھاپے دے اندر چلے گئے پر نماز تو دور ساڑی زندگی 50 سال گزر گئی ہے اے کالیوں وال سفید آگئے برے اے بدل گئے نے برے اسی نہیں بدلے آج آنا بے لیا بندہ بچپن دے اندر بندے دے داڑی دے نہیں ناؤں دی بچپن داڑی کوئی نہیں داڑی بعد میں چاند دیئے ایک کالیوں سفید ہوگی یعنی کہ داڑی بدل گئی داڑی دی رنگت بدل گئی پر اے بدل گئی پر بندہ نہیں بدلیا بندہ نہیں بدلیا کسی نے تے بڑی سونی گل کی دیئے آپ فرماندے نے شہر دے اندر بولدا کہ بندہ ہر شے بدل گئی پر بندہ نہیں بدلیا آنا بیلیا ہڈیاں کمبل دے گو دیکھڑ کن بڑی سونی گل کی تھی میاں صاحب دی گل ہے آپ نے فرمایا ہڈیاں کمبن دے گو دیکھڑ کن تے نکل گیا کب تیرا حج بھی او بدیوں باز نہ آئیوں واو مرد دلیرا اے چکی یارو اے دنیا اے چکی یارو تے اسا اس دے دانے سب نے بارو واری پسنا کی راجے کی رانے واری واری سارے جانا کسے اتنے نہیں ہو رہنا کوئی ذاتہ باتہ نہ مان نہ کرے آنکھیں میں فلاں تے فلاں چودھری لمبردار رانا فلاں فلاں نہ فرمایا ہے واری واری سارے جانا اللہ اکبر کبیرہ گل کی کر رہا حضرت شیخ عبداللہ آپ فرماندے نے اس بندے نے دسیا کہ کون بندہ جڑا سیدنا عثمان غنی دی نسل وچوں شیشے دے سامنے آ کے وال ایک سفید ویکھیا تے حالت بگڑ گئی روندیا رہنا بس یہ کوئی حالت ہے جو زندگی بسر کر رہے ہیں کیڑے ویلے اللہ دا پیغام آ جائے مسجدیاں دیواراں صاف کرنیاں شروع ہو گئے رات باقی وچ گزر دیئے اللہ تیرا پیغام میں سن لیا ہے حضرت شیخ عبداللہ کے اندر جب انی گل کی تھی ان دی روح ایسی چیخ ماری روح قبض ہو گئی دنیا تو پردہ کریں آوے آپ دنیا تو پردہ کرن دو بعد آپ فرماندے نے بندے آجے بھی ویلا ہے اپنے بدیاں تو بعد آ جا گناہاں تو معافی منگ لے اس واسطے اللہ دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا
نے آیا جی معافی مانگ اس طرح معافی مانگ کدی دوبارہ گناہ دا تصور بھی نہ ہوئے کیونکہ سلطان العارفین بھی اس سے دے گل کر دے گئے آپ فرماندے نے حسن دے کے لے آئی تینو دتا کس دلاسا عمر بندے دی گزرے جویں پانی وچ پتاسا سوڑی قبر وچ سٹ گڑے سن تے پرت نہ سکسے پاسا صاحب لکھا پورا منگسی نہ رتی گھٹ نماسا اللہ فرمایا بلیا مان نہ کر اس زندگی نے مان نہ کریے جوانی آج جوانی ہے کالوں بڑھاپا بھی سمجھ آ رہی آج یہ کالے نا کالوں چٹے بھی ہونے فرمایا بزرگ فرماندے نے انہاں اپنی رنگت بدل لے انہاں اپنے آپ نے بدل لیا نہیں بدلیا تو بندے نہیں بدلیا اپنے آپ نے 60 سال دی عمر دے وچ بھی پہنچ گیا جے 5 وقت دا نمازی نہ بنیا 50 سال دی زندگی پا لی 40 سال زندگی پا لی تے نمازی نہ بن سکیا بدیوں بعد نہ آیا تو کا دا بندہ پھر یاد رکھ لی اللہ دی بارگاہ دے اندر اٹھے بھی دربار لگنا ہے اتھے بھی فیصلہ ہونا ہے اتھے تیری اتھے رشوت دیاں مٹھ گرم کریاں تے بندے دے فیصلے بدل جاندے ہیں نا اتھے فیصلہ نہیں ہو بدلنا اللہ فرمانا تیریاں مجبوریاں اپنی جگہ تھے کہ میرے نہ روی بات کی تینوں کچھ ہے بندہ آکھے گا یا اللہ اولاد بندہ آکھے گا یا اللہ کاروبار میرا رڑ دا سی یا اللہ جی میں تیری بارگاہ جاندہ تے میرے کاروبار بند ہو میری دکان دا کی بندہ گاہک پیچھے مڑ جاندے بندہ آکھے گا یا اللہ میں کیڑے پاسے جاندہ یہ سارے نظام کیڑے پاسے کردا میں اپنا پیٹ بھی تو پالنا اپنے بچیاں نے بھی تو پالنا سی پیٹ بھی بھرنا اللہ فرمائے گا ساریاں چیزاں میرے نہ ود سی چل جا پھر آج میری بارگاہ بھی کچھ نہیں ہے سمجھ آ رہی یہ چاہنا ہے کہ قیامت دل دن کوئی گل بن جائے یہ چاہنا قیامت دل دن کچھ نہ کچھ رہ جائے تو پھر بیلی آپ جو اپنے گناہوں سے توبہ کر اللہ دی بارگاہ جو ٹائم انہیں کو ایک کوئی گل مانگ رحمت دا دریا آج بھی پیا وقت ہے آج بھی مانگ تو صحیح نہ ہوں دیکھو وہ دے ہر ٹائم پیا وقت ہے کوئی ہوئے تو سی کوئی ٹوبی لاؤں والا اوہ ہوئے تو سی کیوں دی رحمت دریا دے اندر کوئی ٹوبی لائے پھیری گل بن دی ہے نا اس واسطے دا میاں صاحب فرما گئے نے رحمت دا او دریا الہی تے ہر دم وگدا تیرا جیک قطرہ اے بخش مینوں تے کم بن جاوے میرا اس واسطے اینا ذاتاں باتاں دے مان رشتہ داریاں دے مان نہ کر یا الذین آمنوا توبوا الی اللہ کی توبۃ نصوحا اے
ماہ شعبان المعظم دا مہینہ اس مہینے دی 15 تاریخ پتہ کی عمل ہوندا ہے اے جڑے موڈیاں دے فرشتے بیٹھے نے انہاں نوں اللہ نے ایک ایک رجسٹر دیتا ہویا ایس بیلی کول بھی ہے تے ایس بیلی کول دوواں کول ایک ایک رجسٹر ہے ایس مہینے دی 15 تاریخ نوں 15 شعبان المعظم نوں جنوں شبرات والی رات اسی کیا ہے ساڈے ہاں تے پٹاکیاں دا رواج ہے نا ہندوؤں دی رسماں سی کرنی اے فرشتے جڑے تیرے موڈیاں تے اٹھ جاندے نے تیری کیتی کدائی پورے سال دی اللہ دی بارگاہ وچ پیش کردے نے اے اللہ فلاں بن فلاں دے ذمہ داری تو سانو سونپی سی انہیں اینے گناہ کیتے نے اینیاں نیکیاں کیتیاں نے سمجھ آ رہی اینے گناہ کیتے اینیاں نیکیاں کیتیاں تے بیلیا جے تو چاہنا کہ میرا جڑا رجسٹر ہے ایس بیلی کو گناہ والا تے ایس کو نیکیاں والا جے چاہنا نیکیاں والا بھر کے جائے تے گناہ والا صاف دا صاف ہی جانا جائے تے توبہ نصوحا کر لیا جی آج بھی ویلا ہے معافی مانگلا پچھلے سارے معاف ہو جاتے یہ چاہنا کہ میرا نامہ مال اللہ دی بارگاہ جائے سال دیاں 5 وقت دیاں نمازاں اللہ دی بارگاہ پیش ہون کے 5 وقت دیاں نمازاں پڑھی ہونیاں پیش کیتیاں گئیاں قضائی دیلا جائیں گے سمجھ آج اس واسطے ویلیا زندگی دوبارہ نہیں ہونے جدو بندہ ٹھڈا کھاندہ سمل دئیے پھر ٹھڈا کھان دو پہلے سمل موت آ جانی ہے پھر موقع نہیں پر آج موقع اللہ دیتا تو سمل جا نہیں تو ہزارہ جنادے اپنے مڈہ چک گیا اپنے ہتھی دفن کرے ہیں تو ٹویاں دے اندر لپ آئے کی واپس آیا کوئی ایک بھی تاریخ جو خواہ جو واپس آیا ہو کوئی نہیں سجنہ جو تو ساڑھے دے آ جانی ساڑھی بھی نہیں واپس ملک میں نہیں آج وقت ہے آج ٹائم ہے آپ اپنے مالک کو کچھ نہیں اللہ کے دعا ہے اللہ پاک عمل دی توفیق عطا